نحمده ونصلي على رسوله الكريم اما بعد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لا اله الا الله محمد رسول الله قرة عين بك يا رسول الله صلى الله عليه واله وسلم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله لبيك يا غوث اعظم لبيك لبيك يا رسول الله لبيك لبيك اللهم لبيك قابل صدق رمضان طلبا ہائی اللہ پاکی قران تھراپی طبی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے روحانی علاج دے سلسلے دی نشست وچ گلے دی درد دا اور سوجش دا علاج دسنے ہاں ہلدی پاؤڈر ادھی چمچ لے لو سونف ادھی چمچ لے لو دار چینی ادھی چمچ لے لو اور یہ پاؤڈر سارے دے جڑے اینو دودھ وچ پکا کے صبح شام پیندے رہو ہلدی اجوائن دیسی نمک پانی دے وچ پکا کے صبح دوپہر شام ایدے گرارے بھی کردے رہو اور گلے دی سرد تیل نا مالش بھی کردے رہو ایس طرز نہ تے پھر ایس طرز نہ اور یہ گرارے بھی کرو تے دودھ بھی پیو تے اور اس تو بعد گل دے اتے تیل وچ ہلدی رلا کے گلے اتے لا کے پوری مالش کرو اور پھر ہلدی کچھ وقت تک لگے رہن دیو نماز دے وچ قیام رکوع سجدہ جڑا وہ لمبا کرو انشاءاللہ گلے دی درد اور سوجش جڑی او ٹھیک ہو جائے گی چند دیر اچ اللہ سونے دی عظیم و شان بلند بارگاہ دل دی گہرائیاں دعا کر اللہ سونے اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دا صدقہ بلا انتہا تمام بیماروں نو شفا کاملہ عاجل عطا فرمائیں اللہ اکبر کبیر وما علینا الا البلاغ المبین